پاکستان دے پہلے سیٹلائٹ مشن دی روانگی۔ اج مشن 6 ماہ تک چاند دے اطراف چکر لائے گا۔ انسٹی ٹیوٹ آف سپیس ٹیکنالوجی دے رکن کور کمیٹی ڈاکٹر خرم خورشید نے گفتگو کردے ہوئے دسیا ہے کہ پاکستان دا سیٹلائٹ مشن 3 توں 6 ماہ تک چاند دے اطراف چکر لائے گا۔ سیٹلائٹ دی مدد نال چاند دی سطح دی مختلف تصاویر لتیاں جان گیاں۔ ڈاکٹر خرم دا کہنا سی کہ مشن پاکستانی وقت دے مطابق 2:18 تے روانہ ہویا تے سیٹلائٹ چاند دے مدار تے 5 دن تک پہنچے گا۔ ایہناں نے مزید کہیا ہے کہ اس مشن دے ذریعے پاکستان دے تحقیق لئی اپنی سیٹلائٹ توں لتی جان والیاں چاند دیاں تصویراں ہون گیاں۔ 2022 چینی نیشنل سپیس ایجنسی نے Asia Pacific space corporation organization دے ذریعے رکن ممالک نوں چاند دے مدار تک مفت پہنچن دا منفرد موقع فراہم کیتا سی۔ ایپکس دی پیشکش تے رکن ممالک نے اپنے منصوبے بھیجے سی۔ ایپسکو دے رکن ممالک وچ پاکستان، بنگلہ دیش، چین، ایران، پیرو، جنوبی کوریا، تھائی لینڈ تے ترکی شامل نیں۔ وزیر اعظم نے حکومت توں پہلے ماہی گندم درآمد دا نوٹس لے لتا۔ وزیر اعظم میاں محمد شہباز شریف نے موجودہ حکومت توں پہلے ماہ دے دوران 6,91,000 میٹرک ٹن گندم درآمد کرن دا نوٹس لے لتا تے فروری 2024 توں بعد گندم دی درآمدی جاری رکھن تے تحقیقات دا حکم دے دتا۔ وزیر اعظم نے گندم دی درآمد جاری رکھن تے ایل سیز کھولن دی ذمہ داراں نوں تعین دی ہدایت کردے ہوئے سیکرٹری کابینہ ڈویژن دی سربراہی چ کمیٹی نوں 4 روزہ تحقیقات کرن دا حکم دتا۔ کمیٹی گندم دا وافر سٹاک موجود ہون دے باوجود درآمد جاری رکھن دے ذمہ داران دا تعین کرے گی۔ وزیر اعلیٰ کے پی شیر افضل دے بھائی تے اپنے معاون خصوصی خالد مروت نوں عہدے توں ہٹا دتا۔ کے پی حکومت دی جانب توں جاری اعلامیے چ کہیا گیا ہے کہ وزیر اعلیٰ کے پی نے اپنے آئینی اختیارات دا استعمال کردے ہوئے خالد لطیف خان نوں معاون خصوصی برائے وزیر اعلیٰ دے عہدے توں ڈی نوٹیفائی کر دتا۔ محکمہ انتظامیہ نے معاون خصوصی خالد لطیف نوں ڈی نوٹیفائی کرن دا اعلامیہ وی جاری کر دتا۔ خالد لطیف خان وزیر اعلیٰ خیبر پختونخوا دے معاون خصوصی برائے سائنس اینڈ ٹیکنالوجی تے انفارمیشن ٹیکنالوجی سی۔ اس توں قبل خبراں زیر گردش سی کہ وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین گنڈا پور نے اڈیالہ جیل اچ بانی پی ٹی I Imran خان نوں خالد لطیف مروت دی شکایت وی کیتی سی کہ اوہ مختلف محکماں اچ مداخلت کردے نیں، جدکہ وزیر اعلیٰ علی امین گنڈا پور ایہناں دی کارکردگی توں وی ناخوش سی۔ سوشل میڈیا بندش دے حق اچ نہیں، لیکن ایہنوں ریگولیٹ کرن دا طریقہ کار ہونا چاہیدا ہے۔ عطا تارڑ دا کہنا سی کہ ایکس تے بندش نگران دور حکومت اچ لگی۔ ایکس دی بندش درست عمل نہیں۔ کسے وی سوشل میڈیا پلیٹ فارمز دی بندش دے حق اچ نہیں۔ آئین پاکستان سانوں آزادی اظہار رائے دی اجازت دیندا ہے، لیکن اس دی وی کجھ حدود قیود نیں۔ ایہناں دا کہنا سی کہ میری ذاتی رائے ہے کہ سوشل میڈیا پلیٹ فارم نوں پاکستان اچ وی دفاتر کھولنے چاہیدے نیں تاکہ ایہناں دے نال بہتر روابط قائم ہو سکن۔ وفاقی وزیر نے کہیا ہے کہ ایکس دی بندش دے معاملے تے حکومت تے کوئی دباؤ نہیں، لیکن کجھ چیزاں تے کم کرنا بہت ضروری ہے۔ ایہہ معاملہ عدالت اچ ہے تے وفاقی حکومت نے اپنا جواب جمع کرا دتا۔ ایہناں دا کہنا سی کہ تسی دیکھا کہ گوادر تے حملہ ہویا تے کالعدم بی ایل اے دی ساری تفصیلات ایکس تے فراہم کیتیاں جا رہیاں سن۔ کالعدم بی ایل اے دا سارا نیٹ ورک ایکس تے موجود ہے۔ ایہہ لوک برطانیہ تے بلوچستان توں نیٹ ورک چلا رہے نیں تے شرانگیزی پھیلا رہے نیں۔